ہاں جی، تسیں دوواں نے رہنا اوتھے کٹھے۔ آ جاؤ، آ جاؤ، اسیں جانا، آ جاؤ، آ جاؤ۔ گڈی چ رکھ دتی جی، اللہ خیر کرے۔ ٹھیک اے لالا، فیر اللہ نے حوالے ہووو، ہیں، خیر۔ بس ٹھیک اے۔ ایہنوں وی چک کے کوئی جنم نئیں دینا۔ ساڈے کول آؤگا۔ ہاں جی، ابو لگے آنڈے کڈھن۔ نکل لبھ گیا کہ نئیں؟ کنے، چار آ کہ پنج آ؟ بس فیر اک کل دتا نیں۔ ایہہ نا ہن علیحدہ نشان لا کے رکھیو نا۔ اچھا، دکھاؤ کداں دے ایہدے بھلا آنڈے۔ ایہدے آنڈے چٹے چٹے جیہے آ۔ بس کل فیر جدوں میں آہ لگدا کل والا صاف آ، پہلے دے چار آنڈے۔ ایہہ علیحدہ ای رکھیو تاکہ پتہ چل جائے۔ لو جی، پٹھے شٹھے ماشاءاللہ خرگوشاں نوں پا تے، اسیں چلے آں جناب شیخوپورے کوکو نوں تے دوسرے ڈاگ نوں چھڈن واسطے، ٹھیک اے۔ تے ایہہ خرگوشنی ہن تھلے پھردی اے وچاری، کہندے نئیں چنگی بھلی مالکاں نے میری جگہ بنائی سی۔ تاں ویکھو ایہدے کم، ایتھے رڈ مارنی شروع کیتی ہوئی ایہناں نے، ویکھو آہ جگہ تے۔ ہاں، اوہی اوہ نکر تے لگی ہوئی، فیر وی جگہ مر بنائی ہوئی ایہنے، رڈ مار رہی تھلے اوہ۔ ایہہ ویکھو نا، سنگھ رہیا جی، ایہنے ہن تھلے آؤنا، ٹھیک اے۔ ایہدا دل کردا کہ تھلے آوے چھال مار کے۔ تے اسیں جناب چلے آں، ٹھیک اے۔ گھوڑی نوں وی پٹھے شٹھے پا تے نا نکلن لگے آں اسیں۔ او جی، اج اسیں چلے آں شیخوپورے لے کے نا، پر ایہنوں ٹور لاں، میں کتے نوں وی لیاؤنا کھول کے۔ عدنان بھائی وی نال آ جناب۔ ہاں جی، السلام علیکم، کی حال اے سارے ویراں دا؟ امید کردے آں سارے ویر بھرا ٹھیک ٹھاک ہون گے، خوش راضی ہون گے۔ تے کردے آں اج دے ولاگ دا آغاز۔ چلے آں جناب اسیں شیخوپورہ۔ تسیں کہندے ارسلان بھائی پہلے تسیں چشتیاں بھجوائے، ہن شیخوپورے لگدا کسے ہور بندے نے لے لئے تے ہور کسے بندے نے نئیں لئے۔ عدنان بھائی دا رابطہ ہوندا سیگا ندیم بھائی دے نال، اوہ ندیم خود شیخوپورے ہوندا وا، گھر اوہدا چشتیاں وا۔ اوہناں دا اوتھے کوئی ہوٹل وغیرہ، اوہناں کہندا تسیں سانوں شیخوپورے پہنچا دیو ہوٹل تے، تے اسیں ایتھے اپنے نال کجھ دن رکھاں گے تے فیر خود جدن میں عید تے جاواں گا گھر تے میں ایہنوں نال لے جاواں گا۔ تے ہن اسیں جناب نکلن لگے آں، اللہ خیر کرے، ایتھوں شیخوپورے واسطے۔ دوواں نوں لوڈ کرن لگے آں، ٹھیک اے۔ گڈی دیکھو ڈگی شگی دے وچ کھول لئی سی پہلے ای، پنجرا شنجرا گھر ای پیا سیگا، پنجرا وی رکھ لیا گڈی دے وچ۔ تے میں تے عدنان بھائی دوویں اسیں چلے شیخوپورے۔ تے آ کے اج دے دن ای اسیں سرگودھے جانا وا، ریڈ ڈاگ دے کے دو جانور اوتھے گلٹیر ہور لے کے آؤنے آ۔ کم بڑے آ، اس کر کے جلدی کریے نکلیے۔ میں اندر وڈے ڈاگ نوں کڈھاں، ٹھیک اے۔ تے پٹھے شٹھے ہن لے کے آیا میں، برسن ملیا، لوسن نئیں ملیا اج۔ تے لوسن برسن ای لیا کے میں ایہناں نوں پا دتا جے، تے گھوڑی نوں وی پا تا۔ اس توں پہلے ماشاءاللہ کوئی پتے شتے سیگے، اوہ ابو نے گھوڑی نوں کھلا دتے سیگے، ٹھیک اے۔ چھوٹے ڈاگ نوں میں ددھ شدھ پا دتا جے۔ ہن اسیں لگے آں نکلن تے ملدے آں جناب رستے دے وچ۔ ہور سنا سلیمو، توں کتھاں کتھاں گئی ایں؟ دربنداں توں گئی ایں، اوتھے جیپاں گندی رہی ایں۔ چشتیاں توں گئی ایں، اوتھوں واپس مڑ آئی ایں۔ چل چل ہن شیخوپورے چل۔ ہن میں ایہنوں کھولن لگا، ایہنوں پیشاب شوب کرا لئیے تے نکلیے، آرام نکلیے۔ ہن پتہ لگ گیا کہ ہن میں جا رہیا واں۔ اوہ پنجابی دی کہاوت اے نا، چور نالوں پنڈ کاہلی۔ تے بھائی مینوں لے کے تے انج باہر نوں دوڑیا، پتہ نئیں پیشاب کرنا سی کہ جان دی جلدی سیگی۔ مینوں تاں لگدا وچارے نوں پیشاب دی جلدی سیگی۔ مینوں ساہ چڑھا تا ایہنے دوڑ لوا لوا کے۔ میں کہیا لے وی چور نوں پنڈ کاہلی، لگدا ایہدا جان نوں زیادہ دل کردا۔ ایہہ چیزاں ہوندیاں نیں سمجھن والیاں۔ جدوں تسیں کسے چیز نوں سمجھو، ہر چیز نوں نارمل نئیں ویکھی دا، کسے چیز نوں گہرائی نال سوچی دا کہ رزق جیندا جتھے لکھیا وا، جیہنوں جیہڑا ملنا کوئی نئیں کھوہ سکدا۔ ایہناں نے ساڈے کول واپس آ کے کھانا سی، ساڈے کول واپس آ کے 2 دن ایہناں نے کھادا، اوتھے ایہناں رزق نئیں لکھیا۔ واپس آئے ہن شیخوپورے چلے۔ چیزاں سمجھن والیاں ہوندیاں، انسان تے بڑا کجھ سوچدا ہوندا، اوہی اے جو اللہ تعالیٰ دی ذات انسان واسطے بہتر سوچدی اے، کسے وی جانور پرند واسطے۔ تے ہن ایہنے واپس جانا شیخوپورے، ایہدا رزق ہلے چشتیاں نئیں لکھیا، ٹھیک اے۔ ایہنے ہن اوتھے جانا ایہناں نے۔ تے اللہ خیر کرے، اسیں ہن جناب ایہنوں لے کے نکلن لگے آں۔ تے روزمرہ دی طرح تہانوں پتہ کہ میں ایہناں نوں بھکھے لے کے چلاں۔ کل والی وچارے نے اجے تک سٹینڈ لایا، تہانوں پتہ میں تہانوں بھکھا لے کے چلاں، کیونکہ تسیں پچھلی ویڈیو دے وچ ویکھیا ہونا کہ بندیاں نوں کداں اوہناں روٹی پانی پائی سی۔ میرا وی ارادہ نئیں سی ہیگا گھروں، میں نئیں سوچ کے گیا کہ میں لینی۔ جدوں میں فیمیل جا کے فیر ویکھی، اک واری سوچیا تے فیر میں لے لئی۔ میں کہیا چلو ہیٹ تے آئی آ، کراس کرواواں گے۔ تے اوہ ہن رجی سی کہ کس طرح نے الٹیاں کیتیاں۔ اس کر کے جانور سفر دے عادی نئیں ہوندے، اوہناں نوں ہمیشہ بھکھے پیٹ بھیجو، ٹھیک اے۔ بھکھے پیٹ جان گے تے ایہہ فٹ رہن گے، جے رجے جان گے تے ایہہ بیمار ہو جان گے۔ تے اس کر کے ویکھ لو، ٹھیک اے، ایہناں نوں سٹینڈ سٹونڈ لوایا جے، ٹھیک اے، روٹی پانی نئیں ایہناں نوں پائی۔ ہن لگے آں لوڈ کرن۔ تے آ جاؤ سر جی، چھیتی آ جاؤ۔ باقی جیہڑی رہ گئی کتے رستے تہانوں بریک لا کے کرا دیاں گے، بلکہ بریک ای لانی، 2 گھنٹے دا رستہ شیخوپورے دا۔ ہاں جی، تسیں دوواں نے رہنا اوتھے کٹھے۔ آ جاؤ، آ جاؤ، اسیں جانا، آ جاؤ، آ جاؤ، کٹھے رہنا۔ ہاں جی، ہاں جی، ایدھر گڈی دے وچ ہووو، شاباش۔ پتہ لگ گیا کہ نئیں؟ کہندا ہن اس گڈی دے جھوٹے لئی جانا، جدن دا آیا تیسرا چوتھا جھوٹا۔ آ جا، آ جا، آ جا۔ ویکھو زور ماردا کہ ایہہ کتی جی عدنان صاحب جیہڑی ایہناں نوں لتھن نئیں دیندی، تسیں پھڑو ذرا، ہیں؟ لاہن نئیں دیندی سانوں تاں کجھ۔ سانوں ایہنے کی کہنا اے؟ دیکھیں وڑدی آپے گڈی۔ چل کوکو، چل۔ کوکو اندر چل۔ او بسم اللہ، چل، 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 چل۔ گل ایہہ آ کہ محبتاں ہونیاں چاہیدیاں۔ نالے بھائی گل پتہ کی اے؟ سانوں رباں ای بخشیا۔ ایہہ رچھاں دے ول قلندر ای جاندے۔ قلندر ای جاندے آ۔ بھائی آہ پا کے لے جانا ایہدے اتے۔ اوہ دوآ کپڑا جیہا وی ایتھے وچ ای پیا، اوہ وی پا نال ای۔ ایہدے نا وال بڑے کھلردے آ یار، جدوں ہوا پینی اے نا۔ آہ ای پچھے ڈگیا ہویا۔ اوہدی اے سی اوسی کوئی نئیں چلدا۔ چلو اے سی نئیں چلدا تے اللہ معافی دے، اگے کیہڑا سی اے سی چ اٹھے۔ کمپریسر خراب ہو گیا بھائی۔ شیشے تھلے ہوندے آ۔ شیشے تھلے ہوندے آ، کمپریسر خراب ہو گیا نا۔ ایہہ نا توڑ تے باری اک کھول کے جانا پوے۔ نہیں، کوئی نہیں، کرانے آں، پہلی فرصت چ اے سی دا کم کرانے آں بھائیا۔ تینوں پتہ گرمیاں چ اے سی دے بغیر تاں فیر روزے دے نال گزارا نہیں ہوندا ہیگا۔ اج تے چلو ہن۔ چلو پرلی سیٹ توں اگوں جا کڈھ لینے آں۔ چلو اللہ خیر کرے، نکلیے فیر، ریڑھی وی آ گئی، اوہنے وی کڈھاؤنا یار۔ آن کے کراواں گے۔ تینوں ہی کڈھاؤن لگے بھراوا، 2 منٹ صبر کر۔ جی ویرو، تے فائنلی جناب اسیں اللہ دے حکم نال 1.5 گھنٹے دے وچ جیہڑا وی پہنچ گئے آں۔ تے ارسلان بھائی نے بڑی عینکاں لائی، ذرا بڑے ہیرے شیرے بنے بھائی، دھپ بڑی ہے، ٹھیک ہے۔ ادھروں آئے سدھی سورج دی روشنی اکھاں چ پئی سی، اس کر کے بھائی جی میں کہیا اپنا نا، ہیں، میں کہیا چلے کریے اپنا نا یار، عینک شینک لا لئیے۔ تے جانور ہن اوہنوں میں کہیا وا، اوہنوں کال کیتی، ایتھے ٹول پلازے اگلی سائیڈ تے باہو ہوٹل ہے، تے ہوٹل تے پہنچے آں، ایتھے ہی چھڈنے آں کہ ہوٹل اپنا ہی۔ بھائی ہونی آ رہے، ایتھے لاہنے، نکلدے آں۔ اج اسیں سرگودھے وی جانا تے واپسی فیر اودھر وی نکلنا ہے۔ جانا اوتھوں لال بوٹا چکنا، بڑا کھپا، 2 گھنٹے تہانوں لگے، تقریباً 2.5-3 گھنٹے سرگودھے والی سائیڈ جاندے لگنے، کیونکہ ایہہ رستہ ہیگا صاف تے سمپل روڈ آ۔ ویکھو سدھا، میں وی ایسے روڈ تے رہنا واں، مگر روڈ ہی بڑی کھپ کھپا ہونی، چھوٹے روڈ آ، تے سانوں ٹائم بہت لگدا۔ اسیں کہیا دھپ بڑی ہے تے ٹینگو چارلی نوں تے بنھ دتا جے، باہر کڈھ گئے آں۔ ایہہ وی بالآخر اپنی منزلِ مقصود تے پہنچ گیا جی۔ کوکو ہلے گڈی دے اندر ہی ہے، کیونکہ گڈی نوں بیک سائیڈ تے پیندی سی دھپ، اس کر کے میں کہیا سیگا ایہنوں بنھ دئیے ایتھے۔ لو جی، ایہناں نوں میں کہنا اپنے ہتھیں کھول لو، کوکو نوں تے لے گئے اودھر بھائی، ایہناں نوں میں کہیا ایہنوں وی کھول لو فیر، ہیں، کھول لو، لے جاؤ۔ لو جی، ایتھے ہوٹل تے بنھ چھڈے نیں، ٹھیک ہے۔ ایہہ کوکو بنھ دتی ہے ٹرک دے نال تھلے، بھاویں ٹرک والا ہی لے جائے، اوہناں نے آپ ہی بنھی ہے بھائی، ٹھیک ہے۔ تے ایدھر جناب وڈا میل بنھ دتا جی۔ ایہہ وی اوہنوں ویکھ کے تے اوہ آوارہ کتے نوں ویکھ کے تے بھونکن لگا ندیم بھائی، عدنان بھائی دے نال، جنہاں جناب لے آئے نیں، ٹھیک ہے جی۔ ایہہ ہن ایتھے پہنچا تے اوہناں نے ہوٹل تے۔ ہن آپے ایہدی کتے جگہ جُگہ بنا کے تے کہندے بنھدے آں ایتھے ایہناں نوں۔ تے جھٹ ایتھے رکھاں گے، جگہ ایتھے کافی کھلی ہے آ، نال بھٹھا وی آ ایتھے، کتے نظام ایہناں نا بنا لین گے ہن۔ گرمی بڑی ہے اج تے، ویکھو جانوراں دا برا حال ہویا پیا جی۔ ہیں، ایہنوں ویکھ کے تے اوہ پیا سیگا۔ اوہ بھائی ڈردے ہی بڑے بندے۔ اوہ کہندا کتا میں ایتھے ہی کسے نوں دے دینا، ارسلان بھائی، میں ایہدے کول نہیں رکھنا ایڈا تگڑا۔ مشورہ دتا کہ ہوٹل اک سائیڈ تے سنگل سُنگل لاؤ، ذرا رعب شعب ہوئے گا جانور دا، ایتھے جگہ بناؤ اوہدی۔ اوہنوں بھائی مشورہ دتا سیگا، چل وی سوہنیا، ہن ایہدا کوئی رعب شعب بنے گا، ایہنوں کتے ایتھے ہی رکھ۔ دیکھو اللہ خیر کرے ہن کی بندا جے اللہ دے حکم نال فیر تے نکلیے۔ لو جی، ایہہ فیمیل وی بھائی ہونی جناب لے کے چلے نیں گجرات توں، اج آئے ساڈے کول، ٹھیک ہے جی۔ ایہہ گڈی چ رکھ دتی جی، اللہ خیر کرے۔ ٹھیک ہے لالا، فیر اللہ نے حوالے ہووو، ہیں۔ خیر عافیت نال جناب۔ جناب، کنے گھنٹے پہنچے ہو؟ تقریباً 5 گھنٹے۔ 5 گھنٹے؟ کدھر دی آئے سی تسی؟ منڈی والے نہیں آئے؟ جی، منڈی والی سائیڈ۔ منڈی سالم۔ سالم والی سائیڈ۔ اچھا، اسیں عادی ہو گئے، چھیتی پہنچ جائی دا۔ ساڈے واسطے منڈی گجرات دا راہ جیہڑا نا بہت تھوڑا ہی، چھیتی پہنچ جائی دا تہاڈے نالوں۔ لو جی، ہن اوہ گئے نیں تے اللہ دے حکم نال ایہنوں لے کے چلے آں اسیں ہن، ٹھیک آ جی، چلے آں سلانوالی۔ اللہ خیر کرے۔ کتوری ایہناں نوں دے دتی نیں، اوہ نکل گئے، چڑھ گئے ہونے ہن تے روڈ دے اُتے۔ تے میں کہیا ذرا ایہنوں اندر پیشاب شوب کرا لواں، فیر ایہنوں لے کے نکلیے۔ اسیں چلے سلانوالے، ایس منڈے نے ملنا ای بھائی، آہ تے چھڈن آیا نکا جیہا۔ بھائی وارث نوں کہندا جی میں تہانوں چھڈ آؤنا، کی کہندا سی؟ میں نا گھروں نکلیا تے میں نا بندہ ڈیا ویکھن، میں کہیا کوئی موٹر سائیکل تے مینوں لاہوے۔ اچھا۔ بیٹھا، میں کہیا موٹر سائیکل چلا لینا، آہندا چلا لینا۔ مگر بہہ کے تے پنڈوں نکلے نا، آہندا یار کتے بھائی ارسلان نال ہی ملا دیو۔ اچھا۔ میں کہیا اللہ دیا بندیا، ایہہ توں کوئی ہور منگدا وی مل جانا سی۔ ایہنوں نہیں سی پتا کہ اسیں آ رہے آں۔ نہیں پتا۔ ہیں؟ ایہہ تے ویسے بیٹھا سی، میں کہیا چل مینوں لاہ آ۔ ایہہ ہن ٹک ٹاک تے ویڈیو ویکھدا کہ یوٹیوب تے؟ ہاں جی۔ یوٹیوب تے۔ ہیں؟ یوٹیوب تے۔ اج وی اپنی ویڈیو ویکھ لئیں جا کے۔ کی نام کی تیرا؟ ذیشان۔ ذیشان، پڑھدا کی کردا؟ نہیں، میں پڑھدا۔ پڑھدا؟ پڑھدا سی، ہٹ گیا۔ ہٹ گیا، چلو چنگا پت۔ جنہاں ساڈیاں ویڈیو ویکھنیاں، اوہ پڑھدے۔ چلیے بابا جی فیر۔ چلیے۔ اور دھیان نال جائیں ذرا، آرام آرام نال۔ اوکے فیر، اللہ دے حوالے۔ لو جی ویرو، ہن مینوں لگدا جے کہ ساڈی افطاری اج نا رستے چ ہی ہو جانی اے، کتے سلانوالی پہنچن توں پہلے پہلے۔ کنا سفر رہندا وارث بھائی ہلے؟ تھلے لکھیا ہونا جی 29 کلومیٹر۔ 29 کلومیٹر تے۔ کنے وجے پہنچنا آپاں؟ 6 وج کے 20 منٹاں تے۔ 42 منٹ دس رہیا وا۔ ہاں جی، ہاں جی بھائی، ایہہ بندے دی لوکیشن تے پہنچن پہلے پہلے افطاری ساڈی اج راہ چ ہی ہو جانی، اللہ خیر کرے۔ یار ایہہ نہروں نہر ذرا کارپوریٹ روڈ تے لوکیشن لائی اے تے 6:20 دے تقریباً دسدا پیا کہ پہنچنا جے۔ جانا سی پرے نوں، عدنان صاحب نے ٹول شول کھول کے کوشش بھائی پوری کیتی اے۔ بھائی وارث نے دھکا لایا، ادھی کو ہو گئی سٹارٹ، اک دو ہو جانی، اللہ کرے نا، امید انشاءاللہ تعالیٰ۔ یا اللہ سوہنیا خیر کریں، یا اللہ سوہنیا خیر کریں۔ لو جی، وارث بھائی نے دھکا بڑا لایا، ہو گئی۔ ماشاءاللہ، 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 کیا بات ہے۔ لو جی ماشاءاللہ، اسیں پرے نوں جانا سی بھائی جی، مگر لے کے اللہ دے کولا ہو گئی ویلا سٹارٹ۔ آہ رکھاں جی سامان گڈی دے وچ، ٹھیک ہے، ہن ڈگی نہیں کھولنی، ڈگی چ کتا رکھیا ہویا سی۔ پنجابی شوق زندہ باد۔ مولوی نوں کہنا ہو گئی۔ چلو ماشاءاللہ جی، اوہ ویکھو جا رہے۔ اسیں جدوں آ رہے سی نا، بھائی وارث اگے بیٹھے، ایہناں نے ویکھیا میں تے گڈی چلاؤن لگا، کہندے لگدا اوہ بی بی کوئی نا دھکا لا رہی اے۔ یقین کرو، عورت دھکا لا کے موٹر سائیکل جیہڑا نا اگانہہ لے کے جا رہی سی، پر اللہ دا شکر اے کہ ساڈی ماشاءاللہ کوشش دے نال اگلے دی گڈی سٹارٹ ہو گئی اے۔ چلو جی، اللہ خیر کرے۔ نکلیے جی، افطاری the time we ہونے والا اے۔ ایہدے نال تیری گل صحیح رہ گئی اے۔ میں تینوں دسیا دھکے نال ہو جانی، اوداں نہیں ہونی۔ ہاں، اللہ خیر کرے جی۔ پتا ہوئی سٹارٹ کداں؟ میں کیہا چوک چلے۔ یار، جو وی ہوئی، چوک ہوئی اے، جو وی، گڈی تے نہیں سٹارٹ ہو گئی نا، ہیں؟ گڈی سٹارٹ ہو گئی۔ چلو، اللہ پاک کی پتا کہ ساڈا ایہی عمل ہی قبول کر لوے۔ اسیں اوہدی ویڈیو نہیں بنائی۔ ہاں، نہیں، نہیں، ویڈیو دھکا لا رہیا سی۔ دھکا، اوہ اپر بیٹھا سیگا، اوہ وچاری دھکا لا رہی سی۔ اسیں اوتھوں گڈی آ نوں موڑ لئی، میں نہیں بھائی، لیٹ ہو جاواں گے 10 منٹ، کوئی گل نہیں۔ کی پتا ایہنے نے رب نے ساڈے واسطے بہتری لکھی ہووے۔ بہتری نہیں کردی۔ نکلیے بابا جی ہن فیر۔ ہاں۔ اللہ خیر کرے، موڑیے گڈی ہن فیر۔ جا رہے۔ آہو، پمپ والے کول لینے آں بھائی بابے نوں۔ میں کہندا سٹور بند کر دتا اے۔ ایتھے زیرو۔ تے پنڈ دیاں دکاناں چوری آ۔ پمپ آ نا؟ جگہ پمپ نہیں۔ نہیں، نہیں، پمپ نہیں اے، ٹینکی نہیں، ویسے ہی دکاناں بنیاں، کوئی اڈا جیہا پنڈ دا۔ مینوں تاں کوئی آبادی وی دور دور دا نظر نہیں آؤندی پئی۔ چلو، دو چار کھجوراں بابے نوں کہہ دے یار، افطاری تے کریے یار۔ پکا کر کے بنی کے جی۔ ڈنگراں والی گنڈھ ماری اے نا، بس ٹھیک اے۔ ایہنوں وی چک کے نا، ایہدا کتی دا منہ کر۔ ایہدا ایتھے بنھ دینے آں جگہ تے بس۔ نہیں، نہیں۔ ہاں جی، ہاں جی۔ بچ جانی آ۔ اوتھے ہی بنھ استاد، اوتھے ہی۔ اتلے تے؟ نہیں، ایتھے ہی بنھ دے، ڈگی نہیں، بنھ دے آہ جگہ، آہ جگہ نال بنھ دے۔ پیپ ایدھرلے بنے۔ اوہ پیپ نال بنھ دے، کوئی نہیں، ایس پیپ نال بنھ دے، این منہ کر دے۔ تساں ہن پتا کی کرنا اے؟ بس کٹ کر۔ چل گیا فلیشاں دا، بس ٹھیک آ۔ ہاں جی ویرو، تے فائنلی جناب کھپدے کھپاؤندے پہنچے آں۔ چاچے نے پتر سانوں تنگ بڑا کیتا جی۔ ایہنے لیا ساڈے کول کوئی بندہ، ایہہ بھائی شہین آباد، سلھاں والی، پتا نہیں کیہڑا کیہڑا پنڈ ویکھ لیا۔ یقین کرو، افطاری تہاڈی راہ چ ہوئی اے۔ نہ ہی تناں تے نہ 13 چ۔ تے بھائی جی ولایتی نہ دے تا جے۔ تے بھائی وارث سانوں ویکھ کے اودھر تینوں رچھ والی فیلنگ لے رہیا۔ ایتھے چھڈ کے ٹرائی لا دو۔ آہ گل والا بندہ جت جان والا بھائی ویکھ لو۔ چھالاں مارن ڈیا اڈ اڈ کے۔ ٹھیک اے جی، لا کے بھائی ولایتی دا شوق کرنا جی۔ تے اگے تاں بھائی اسیں ایس بندے نوں کوئی جانور نہیں دینا۔ ساڈے کول آؤگا۔ ساڈی لوکیشن نیٹ تے ہیگی بھائی۔ ہاں، سدھا سدھا راہ، کوئی دو نمبری، کوئی والاں والی نہیں ہیگی۔ توں سدھا مین توں آؤنا وا، ایہہ تھلے لتھنا، ساڈا پنڈ آ جانا بھائی۔ کیوں نہیں، ایہنے سانوں وی بڑا گھمایا، وی ایہدا بھلا ہووے کہ سانوں کوئی لین چلا گیا، نہیں تاں جتھے دے ڈیرے تے آئے آں، ساڈے کول پہنچ ہی نہیں ہونا۔ تے ایہہ بھائی ہوناں دے کول اپنا سی اوہ رانے تاری والے دا باپ اے نا؟ ہاں جی۔ راجو دا باپ۔ تے انشاءاللہ ہن کہندے دنے چکر لگا تے فیر تہانوں ہور شوق کراواں گے۔ ٹھیک اے جی، بھائی ہوناں کول بڑے اچھے اچھے ماشاءاللہ جانور آ۔ تے اوہ کسے تہانوں دن ٹائم وکھاواں گے۔ بہرحال ہن ساڈے کول ٹائم تھوڑا سی، اگے وی جانا، اللہ خیر کرے۔ اودھروں نکلن لگے آں تے ہن جدن روزیاں توں بعد، بلکہ عیدوں بعد آواں گے انشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ عیدوں بعد آواں گے، شغل میلہ کراں گے، نالے جناب گپ شپ ماراں گے، نالے ویراں نوں شوق کرواواں گے۔ نکلیے بابا جی ہن فیر۔ اوکے، اللہ دے حوالے۔